زکات اون متمتیا ہوں فی حاضری الہی اس عظیم عبادت نو اپنی بارگاہ وچ قبول تے منظور فرما بانیان دی توفیقات اضافہ فرما مال رزق وچ مالک برکت عطا فرما میرے مالک اللہ اشباب برکت مہینے دا صدقہ انہاں دے مرحومین دے مالک درجات بلند فرما جتنے مومن بیمار ہیں آج دی رات دا صدقہ مالک شفا کلی عطا جتنے مومن بے اولاد ہیں مالک جیون والے ماتمی عطا فرما مالک اللہ اس وقت تک کسے مومن آزادار نو موت نہ دیویں جب تک بھین بھراواں دی زواری نہ کر وارث حقیقی حجت خدا امام زمن دے ظہور استاجی فرما اللہم صل علی محمد و آل محمد اگر تکلیف نہ سمجھو تو دو دو قدم اگے آ جاؤ بسم اللہ مولا تم مست رکھے ماں حسین دی تم کسے دا محتاج نہ کرے بطول دیاں دھیاں تھوڑی ترازی ونجن کوئی زیادہ لمبی طولانی مجلس نہیں پڑھنی اگی میں کچھ لیٹ ہو گیا اگے ایک مقام تے حاضری دیمنی واسطے آجا بازار دے وچ این حیدر مامل ٹورے میرا دل یاد ہے آج پیو تے کو بازار درا نس چھو ای واسطے آج بازار دے وچ این حیدر مامل ٹورے میرا دل یاد ہے آج پیو تے کو بازار درا دس چھوڑ سیدہ در رکھے ہر بازار کو ذہن دے وچ گلیاں وچ تے قومت نانے دی مرحبا مرحبا تھوڑی توجہ ہو گئی مولا تھوڑی مقام قبول فرماوے 38 ہجری کوفہ دا ممبر کائنات دے میرے امام نے اپنے پتراں دی میٹنگ بلائی سید آدم میرے لائق بچڑے یا گلی تو سب بابے نو پتر سارے وسطہ پڑے دے ہو میری بادشاہی پڑے دے سارے پتر تو سمین وسطہ پڑے دے ہو تو اڈا بابا جاگ تو اچھا پہ وسطہ ہے میں علی دا دل چاہتا ہے جی میں تو سب پتر من وسط پیڑے دیو جی میں خود ہی آئی وسط آنے شہادت میرے بھائی پڑھ سے وسط میں لالی باد شادی نہ دیا دا ہے میں بسم اللہ کرام میں علی دا دل چاہتا ہے جی میں خود ہی آئی وسط آنے میری وسطی نگری ہے میری دھیاں نو کوفے لایا ہو لالی آ لے ہو جدن کوفے دا نام ہے نا حسن مولا دی اکھا انجی وسی ہیں جی میں سامان دا بدل وسی پیو دے قدمہ تے ہاتھ لا کے پیدا بابا ایڈا لمبا سفر میری بہنا دا جوڑ کوئی نہیں لمبا سفر میری بہنا دا جوڑ کوئی نہیں میری تا او بہنا ہے جڑیاں بیڑے چی کڑا میں ٹریا ایڈا لمبا سفر کی میں کرے سین او تے نہ راما تو واقف ہی نہیں ہووے شیعہ تے ہائے نہ کرے دکھ لگ سی او اینا راما تو واقف ہی نہیں راج رنہ زین عبدہ بابا رو کے فرمائے دین حسن بیٹا میں علی دی غرض بھی ہوئے جیڑے را نسو ڈٹھے ہوئے بھراما دے رلے او را دے گھنے مت بھراما دے بار اینا راما تے وات ٹرنا شریفو ادن بابا ایڈا لمبا پاند کوئی سواری دن سید ادن حکومت میری بادشاہی میری سواری دن تدام میں کی تو ہے محمد حسین
دی تے بستی آئی میرے امام ایک صحابی دی ڈپٹی لائی تو مدینے چتلا کر آ خلید دے پتر بھیناں نو گھنن واسطے آندے پئے صحابی مدینے چ منادی کیتی اعلان کہ سنے علی دی علی دی ایک لفظ اکھنا چاہنا لالیاں لو مستور ساڑی زبان دا لفظ نہیں یہ عربی زبان دا لفظ ہے ایندا معنی ہے ستر والی عورت مستور اس بی بی کو آکھیا ویندا ہے جیڑی ویڑے چ ٹرے تے چہرے تے نقاب ہوس جیڑی اپنے گھر والا کولے پردہ کرے او میں صدقے شام دے زواری بیٹھے ہو جڑے نے گئے میں سید دی دعا نے مولا تانوں جا وکھاوے علی حسین دے روضے مبارک تے بھائی جان لکھیا ہویا ہے کوئی عورت بغیر برکے دے میری قبر تے نہ آئے مولا تیری ہائے قبول کرے میری غیرت برداشت نہیں کرے دی تواڈے کول پوچھدا جڑی کہندی بہن کو بغیر چادر دے نہیں ڈک سکدی اللہ جاندا ہے بدماشا دے مجمع وچ بغیر تے تہیر علی چادر سر تے رکھی ہے بھراواں دے گھر چاہیے بڑیاں بھرجائیاں بھرا میرے آندے پین بھراواں دے کھانے میں آپ پکے ساں دسترخوان آپ لے ساں بھرا پہنچ گئے میری علی حسین کھانے تیار کیتے دسترخوان لگ گئے سارے بھرا کھانا کھاندے پین مگر حسن مولا کھانا نہیں کھانا بیٹھو کو مسائب سننا لے بھرا بھین دو دے دے بھین بھرا دو دے دیے میری سینا دیو میرا کائنات دا نفیس مزاج بھی کھانا نے بھی پسند آیا سید آدھا کی میں کھاؤں ہوں تجھو ساڑھو تر تر دے دی پھئیے مرحبا ساڑھو تر تر دے دی پھئیے بیوی آدھی میری حسرت آئی جو میرے ہتھان دا پکویا میرے بھرا کھانا کھاسن میں بھین دا دل خوش ہو سین جڑے بھین دا بھرا بیٹھے ہو چاچا تواڑے کل پوچھتا جڑی ایڈی بھراواں دی چہرے دی عاشق آئی اللہ جانے او بھین بھرا دی لاش تو جھڑکا جھل کے کیویں اٹھی مرحبا بھرا کھانا کھا بیٹھے ہن حسن مولا دی جرت نہیں جڑا سائی کیوں آیا آخر کار میں امامت دی زبان سمجھن علی مستور بھرا تو دیکھتے ادی حسن ویر میں اے نہ دی کیوں آیو بھرا بہنا دے گھر آندے راندے لیکن اج اکٹھے تھی کیا آیو میرے بابے تو خیر تائی حسن مولا دی اکھاں واس پیاں رو کے فرمائیں دن اماں دی جائی بابے آکھے جو بھین نو کوفے لایا ہو امیر بندہ اسی جدی ہائے نہ نکسی کوفے دا نام آیا ہے دھی علی دی میں تلیاں ٹیک کے اٹھی پھر آدھو دیکھتا دی حسن ویر ایڈا لمبا سفر میں کی میں کرے سا سید آدھا سواری دے انتظام بابے کی تو ہے محمد حسین لالی آلو جد المابلہ دا نام آئے پھر آدھو دیکھتا دی ایڈا سا سکتا ہے جو محمد آتے کہنے بسم اللہ نسا سکتا ہے جو ماں بلا دے کہنے سیدہ دمہ دی جائی ماں بل دی یہ تعریف ہوں دی اٹھ ہوں دا ہے اٹھ دو تے پلان ہوں دے اتے کچاوہ ہوں دا ہے کچاوے دے ویچ پردہ ہوں دا ہے پردے دے ویچ تین جائیں پردہ دار شریف زادیاں سوار ہو دیاں بیٹھے کو مسائب سننا لے بسم اللہ بھلاوی زہرہ جائیں راضی ہونے بسم اللہ کرم پردے دے وچ پردہ دار شریف زادیاں سوار ہوندیاں جنہاں دے پتروں میں پتر مہار پکڑے دین جنہاں دے بھراواں میں بھرا مہار پکڑے دین بابے سن بھراواں کو حکم دتا ہے جو بھیڑن نو لے آؤ علی دی دھیا دی اماں دا جایا مامبل تا دسائے نے جو اٹھو دے لیکن میں نے ہکی گل دا جواب دے میں نہ مامبلا تے چڑھنا کیویں لہنا کیویں سیدہ دمہ فضا چاندنی یا سیفائیں قیام کرے نہیں میری بھین کو تربیت دے جدن مامبل تے چڑھن تے لہن دی ڈا آگئی ود کوچ دا نغارہ وگئے سو لالی آلو چاندنی جناب فضا علی حسین کو تربیت دے دی رہی بچڑا زینب انج مامبل تے چڑھیں دائی انج لہیں دائی چاندنی ہاڑا دے بعد میری سینہ دی اممہ فضا ونج میرے بھراوان واد بھین پیادی نے ہون میں چڑھن دی ڈا آگئی ہون میں لہڑ دی ڈا آگئی ہے ہون تلہ بھاوے سارے پھرا میرے نال آدھے پیو تی جدن تسا نال نو سو آگ سو تا میں کھلوتے اٹھ تو ہی لے پاسے علی دیاں دیاں دے مامبل سوار ہو گئے ترتیب کیڑی بنی بھائی مدثر اقبال علی بادشاہ دیاں دیاں دا وسنا ویلا دیتا وسنیاں ہیں
اج معاملہ دی کی ترتیب بنی چار بھرا سجے چار کھبے چار اگے چار پچھے ایک بڈھڑا صحابی ہے جڑا کنا چڈورا مرحبا تیری عظمت تو دارائن قربان کرا اکھاں چو نابینا علی دی دھی دی محمل دی مہار پکڑی ہوئی ہے جڑے علماء دے مرید بیٹھے ہو سر چویا تے میرا لفظ سمجھائے غازی دا گھوڑا چار میل دے فاصلے تے جڑا درختاں تو پکھی ودا اڑدا ہے آدھا ودا ہے آل حجاب مرحبا مرحبا اے تے کربلا نہیں بن گئے عباس درختاں تو پکھی ودا اڑیندا تے ادا ودا اے حجاب اے حجاب پکھیو اپنے اپنے آشیاں نے چھوڑ دیو اج او پئی باہراں دی اے جڑی ماں دی قبر تے اد رات لویندی آئی راگیر ہوے راہ چھوڑ دیو اس راہ نال علی دیاں نفیس مزاج دیاں گزرنا اے شریف و علی دیاں دھیاں دے معمل تیار ہو گئے او بس صدقے تھی پواں سفر کرنا شروع کر دتا ایک فرسخ دے فاصلے تے فرسخ ساڈی زبان دا لفظ نہیں بھائی مدثر عربی زبان دا لفظ ہے ایندا معنی مندے ڈٹ بھی لالیاں لو تھوڑی روندی اکھیں دی قسم ہے جدن ڈٹ میل دے فاصلے تے علی دی دھی دا معاملہ ہے نا میری سنا دی اماں فضا میرے بھراواں نو آکھ معامل روکو بھین تھک پئی نے اور تواڑے کول پوچھنا آئے تا روون بیٹھے ہو اج کی دی رات ہے جڑی ڈٹ میل دے فاصلے تے تھک پاؤندی آئی اللہ جاندا ہے 1400 میل دا پنج شاباش بسم اللہ کر تھوڑی آواز دے میں بیٹھ کراں بس شریفو کوفے دی سرحد تے علی دیاں دھیاں دے معمل پہنچ گئے میرے امام نو پتہ لگ گئے جو میریاں دھیاں آ گئیاں میرے امام ایک صحابی دی ڈپٹی لائی تو کوفے دے بازار وچ اعلان کر تے آکھ اہل کوفہ بازار بند کر دیو علی دی دھی پیو دی شاہی ویکھن شاباش شاباش مولا تہاڈی ہائے قبول کرے کوفے دے لوگو بازار بند کر دیو علی بادشاہ دیاں دھیاں پیو دی شاہی ویکھن واسطے آ گئیاں ائی جان جدن کوفے دیاں عورتاں پتہ لگے نا جو علی دی دھی شہزادی بن کے آ گئی چند عورتاں ٹردی ہویاں میرے مولا دے دربار چاہیاں میرے امام فرمائیں دے کوفے دی عورتاں میں تن کئی دفعہ کہے میرے دربار چنائیاں کرو اگر میرے نال تانوں کوئی کم ہوئے تا اپنا مرد بھیجے کرو میں علی دی غیرت برداشت نہیں کرے دی ہاتھ بل کے آدھی علی میرا سردار سن پتہ لگا جو تیری دھی شہزادی بن گئی تو زمانے دا امام ہے اگر اجازت دے میں تو سا تیری دھی دا استقبال کریے اتنی ہائے کریں جو نال علموں میں تیرا گواہ بن جاوے استقبال دا نام آیا ہے زینب دے بابے دی ڈاڑی حجواں نال پھس گئی علی رو کے فرمائے دین کوفے دی عورتاں میری دھی اڈی رش دی ہے لکھ نہیں شاباش میری دھی اڈی رش دی ہے لگ رہی قدمت ہاتھ لا کے دیا نہیں میرا سردار اگر تیری دھی رش دی ہے لگ نہیں تسا مکان دیا چھت تے چڑھ ویکھیا جدر تیری دھی دا محبل بازار چ لکسی اسی پھول نچھاور کر تحفے تہائے تبرکات دے سو جدر تحفے تہائے تبرکات دا نام آئے علی امام دی ڈاڑی ہنیو انان پس گئی علی رو کے فرمائے دین او کوفے دی عورتاں اج حکومت میری بادشاہی میری میں حکم پہ دینا کوئی عورت کوئی مرد کوئی بچہ دودھ پیندا ہی باہر نہ آوے میں علی دی غیرت برداشت نہیں کرے دی علی رو کے فرمائے دین کوفے دی عورتاں حکومت تبدیل ہو دیاں نہ دیاں وقت جدی حکومت آوے جدی مرضی آوے چھتا تو چڑھ ونجے آئے جدی مرضی آوے بازار اچ کھلویا ساریاں عورتاں واپس چلیاں گئیاں میرے امام گھوڑے تے سوار ہوئے جو میں دھیاں نوں لے آواں پتراں ڈٹھا ہے جو بابا آندا پیا ہے دھیاں نوں گھنڑ واسطے ہر پتر چاہندا ہے جو بابے دے گھوڑے دی واگ میں پکڑا کوئی ادا رقاب میں پکڑا کوئی ادا کوچ میں پکڑا لالیاں لیو علی امام ایڈا پتراں تے خوش ہے کئی پتر نو باغ نس پکڑن دتی کئی پتر نو رقاب نس پکڑن دتی ایویں جلدی دے نال گھوڑے تو لتھے
پتران دو مخاطب ہو کے میں فرمائے دے میرے لائق بچڑے میں پیو ہو کے توڑا ممنون آئے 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 مشکور آئے میرے حکم دی تعمیل کیتی نے سید آدھائے میری وسطی نگری ایج میری آدھیاں نو کوف لائے آئے سید آدھائے جو انسان لائے نے ایک بابے تے ہور منت لائے سارے برا منی طرفوں بابے دی منت وانی بسم اللہ میں نو کرا سارے برا میری طرفوں بھیڑ دی منت وانی کرو جو بابا پیا دھائی میں نجازت دے میں اتری آوانا لے میں بابا ایسان صدقے حوصلہ حوصلہ بھائی حوصلہ بسم اللہ بسم اللہ سیدہ دا جی میں سال لائے لے بابے تے ہور منت لائیو سارے پھرا منی طرفوں بھیڑ دی منت وانی کرو جو بابا پیا دھائی منی جازت دے میں اندری آوان من بابا ایسان سارے پھرا جر دیو بھیڑ دے کولان بابے دا پیغام آنیتنے بابا پیا دھائی میری شرمت استالی دھی منی جازت دے میں اندری آوان من بابا ایسان پھرا سجن دیو جو میں بھی علی دی دھیا سارے پھرا میری طرف باپ دی منہ دوان کرو جو دھی پیا دی اجڑی کھڑے میں زینب ادی بابا تیڑ کی میں دیکھا میں شرم دیے تو آنے کل پوچھ دا جڑی چکڑی پیونو نائی دیکھ سکنی اللہ جان دے بدماشا دے بج بج نرو ہو گئے میرے سیدی مکان مل خرات مل گئی جڑی چٹے ڈی پیون نائی دیکھ سکتی اللہ جان دے بدماشا دے مجمع چنروار کی میں ڈیتے سے سیدہ دے میرے لیک بچڑے سارا پیراز آمل پہ وجو تواری بھیڑ دی ماں بل دی مار میں آپ پکڑے سا میں اگا تے دیکھ سا پچھا تے نہ دیکھ سا بھائی جان علی دی دھی دا مستا ویلا آج مہاری علی ہے محمل تے سوارو بڑا لی علی دی دھی ہے کوفے آج بازار چلی دی دھی دا جدر محمل آیا ہے تو اڈا کوئی پتھر دا جگر دا نہیں ہے علی رو کے پر میں دل بچڑا زینب لرا محمل دا پردہ ہٹا علی دی دھی محمل دا پردہ ہٹا ہے سیادہ دے بچڑا زینب یہودی آنے محل ایتھائی کو مسائب سنے لالا سیدہ دے بچڑا لینا بلر محمل دا پردہ ہٹا علی دی دی محمل دا پردہ ہٹا سیدہ دے بچڑا لینا وے یہودیاں دا محل لئی اے نصرانیاں دا محل لئی اے مسلمان دا محل لئی علی رو کے فرمے دل بچڑا لینا بے صدر بازار لبولے لالی محمل دا پتھا مار کیا دیے بابا اے دربار بازار چوکاں دے تارو پتروں کو کری دین میں تیری پردہ دار دیا سیادہ دے ہر دھی بھائی کے آئیے جدر واقع سے پتروں سے انہا دربارہ خراج کے دیکھیں پتہ انہا دربارہ جو خطبے پڑھنے پہنیا انہا چوکی تقریرہ کرنے پہنیا آدھیا بابا میں تے دربار کوئی جوڑے سیادہ دے مالے بھی گئی آدھیا بابا بات ہی وستے گئی آئی او دا سکا پھرا کوئی نہ میں اٹھارا بھی روانی بھیڑا جنا اٹھارا بھی روانی نام آیا علی دا دیوار لر مکہ وج لگایا رو رو کے پیا دن ہنی آرزی بار او پھرا علی رو کے فرمے دن جڑیاں آؤ رکھے آجے درخواہ
يا عورتك